ساڈے تاں کھوہ تے ڈھولا۔ لگیاں گوارے دیاں پھلیاں وے سانولا، لکھ لکھ چٹھیاں گھلیاں وے سانولا، کتھے گیوں دل لا کے، ساڈے تاں کھوہ تے۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب تے لائک ضرور کرنا، تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ اج دے ولاگ وچ میں پنجاب راوی دا ولاگ تہاڈی خدمت وچ بھیج رہیا ہاں۔ مہر محمد حنیف وصلی دی آواز وچ سلیم اختر سلیمی دا پرانا پنجابی گیت، آؤ سنیے۔ ہاں، بندے وگ گئے سنگتا، پالن والے۔ واہ جی واہ، کیا بات۔ اگاں اکرم بھل رویا نہیں، اج خون وی خون دا نہیں بندا، سنگتاں دی پگ وٹیا ای نہیں۔ مطلب تائیں ہر کوئی سنگ گڈدا اے۔ واہ جی واہ، کیا بات۔ بھلیاں نوں راہ لبھیا ای نہیں۔ اوہلی من تے مونجھ کے مر ویسو، پہلی من تے دل دیویا ای نہیں۔ کول چدئی ماہیا، کی کراں اکھیاں نوں، جدوں دسدا وی نہیں، نہیں ماہیا۔ ساڈے تاں کھوہ تے ڈھولا۔ واہ۔ طوطا بولیندا ساوے رنگ دا وے سانولا، ساڈے تاں کھوہ تے ڈھولا۔ طوطا بولیندا ساوے رنگ دا وے سانولا، لا چا گنا دے میکوں جھنگ دا وے سانولا، کتھے گیوں دل لا کے، ساڈے تاں کھوہ تے ڈھولا۔ واہ جی، واہ۔ لگیاں گوارے دیاں پھلیاں وے سانولا، ساڈے تاں کھوہ تے ڈھولا۔ لگیاں گوارے دیاں پھلیاں وے سانولا، لکھ لکھ چٹھیاں گھلیاں وے سانولا، کتھے گیوں دل لا کے، ساڈے تاں کھوہ تے ڈھولا۔ کوئی کہندا سٹیا ٻیلی مردا نہیں، بندے جگ تے ڈھیر ہکلن۔ واہ جی۔ کسے سجن دی جے امداد کری وے، ساری عمر سدیندے بلن۔ کم ہر دے اللہ سائیں آپ کریندا اے۔ شالا کہیں دے بخت نہ ڈھلن، او ناراض ابرار ضرور ہوندا اے۔ تے جے سجن سلام نہ جھلن۔ واہ جی واہ۔ بھور پتاسے دا چنگا مینوں لگدا اے، بندہ ڈھول دے پاسے دا۔ ساڈے تاں کھوہ تے ڈھولا، لگیاں گوارے دیاں پھلیاں وے سانولا، ساڈے تاں کھوہ تے ڈھولا۔ لگیاں گوارے دیاں پھلیاں وے سانولا، لکھ لکھ چٹھیاں گھلیاں وے سانولا، کتھے گیوں دل لا کے، ساڈے تاں کھوہ تے ڈھولا۔ واہ جی واہ۔ مہر محمد حنیف وصلی دی آواز وچ پنجابی گیت ساڈے تے کھوہ تے ایہہ ڈھولا۔ اج دا ولاگ اے تہانوں ضرور پسند آیا ہوسی، سانوں کمنٹ کر کے دسنا اے اج دا پنجاب راوی دا ایہہ ولیج ولاگ تہانوں کس طرح دا لگا اے۔ تے ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل نویں ولاگ، نویں ویڈیو نال تہاڈی خدمت پیش ہوساں۔ اللہ حافظ۔